اوے مسلمانوں میرے نبی علیہ السلام فرماندے نے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، فرمایا لوگو میرے تو بعد میری سنت عمل کرنے، میرے چار یاراں دی سنت عمل کرنے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا مسلمانوں جویں بنی اسرائیل والے گزرے نے، یعنی جو بنی اسرائیل والے کر دے رہے نے، تسی بھی انہاں دی نقل کرو گے، انہاں دے نقش قدم تے چلو گے۔ اللہ دے نبی جی کیویں فرمایا جویں جتی دے دو پیر برابر ہوندے نے، تسی بھی بنی اسرائیل والیاں والے کام کرو گے۔ اللہ دے نبی فرماندے نے مسلمانوں اگر بنی اسرائیل دے وچ کسے بندے اپنی ماں نال زنا کیتا ہویا تے نعوذ باللہ میری امت دے وچ بھی ایسے بدبخت پیدا ہون گے جڑے اپنی ماں نال زنا کرن گے، یعنی مشابہت دتی گئی ہے۔ فرمایا جویں او کر دے رہے نے تسی بھی اوویں کر دے رہو گے۔ تے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا لوگو پچھلیاں امتاں دے 72 گروہ بن گئے، 72 گروہ بن گئے، 72 گروہ بن گئے، میری امت دے 73 گروہ بن جان گے، کلہم فی النار الا ملۃ واحدہ۔ فرمایا لوگو سارے دے سارے جہنم اندر جان گے الا ملۃ واحدہ، پر ایک گروہ رب دی جنت دے اندر جائے گا۔ اللہ دے نبی او گروہ کیڑا ہے؟ فرمایا ما انا علیہ و صحابی، جڑا میرے نال پیار کرے گا، ابو بکر نال پیار کرے گا، نبی دے عمر نال پیار کرے گا، نبی دے عثمان نال پیار کرے گا، مولا علی نال محبت کرے گا، نبی دے طلحہ زبیر سعد اور سعید نال پیار کرے گا، نبی دے بلال نال پیار کرے گا۔ فرمایا شور کوٹیو اللہ رب العزت اللہ تہاڈا او ایمان قبول کرے گا، او عمل قبول کرے گا جڑے صحابہ جیسے ہون گے۔ اللہ ایمان او قبول کرے گا جڑا نبی دے یاراں ورگا ہوئے گا، ورنہ اللہ ایمان نو اللہ ضائع کر دے گا، تیرے اعمال نو برباد کر دے گا۔ اللہ فرماندے نے فَقِنَّا مَنُوا بِمِثْلِ مَا عَمَلْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ شان اصحاب نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ میرے نبی دی اونا یاراں نو نہ بھول جانا جنہاں دے بارے اللہ نے قرآن وچ 800 آیات نازل کیتیاں۔ میرے نبی دے اونا بیلیاں نو نہ بھول جانا جنہاں دے بارے میرے نبی بار بار کہہ رہے نے لا تسبوا اصحابی، لا تسبوا اصحابی۔ لوگو میرے صحابہ نو برا پلا نہ کہنا، کیونکہ تواڈی اللہ اکبر اللہ تواڈے ایمان اندر تے میرے نبی دے یاراں دے ایمان اندر زمین آسمان دا فرق ہے۔ فرمایا مسلمانوں میرا ایک یار اللہ دی راہ دے اندر 2 کلو جو خرچ کرے، بعد دے اندر آن والا احد پہاڑ 6 میلاں تے پھیلیا ہے۔ احد پہاڑ تیرے شہر نالوں وڈا پہاڑ سونے دا بن جائے، سونا خرچ کر دے۔ اللہ دے نبی فرماندے نے او سونے دا اتنا ثواب نہیں جنہ میرے یار دا 2 کلو دانے خرچ کرن دا ثواب ہے۔ فرمایا لوگو میرے صحابہ دے بارے بحث نہ کریو، نہیں تے دائرہ اسلام چو نکل جاؤ گے۔ ستاریاں دے بارے بحث نہ کریو، نہیں تے دائرہ اسلام چو نکل جاؤ گے۔ تقدیر دے بارے بحث نہ کریو، نہیں تے دائرہ اسلام چو نکل جاؤ گے۔ شور کوٹیو اللہ دے نبی فرماندے نے من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ فرمایا مسلمانوں جڑا میرے صحابہ نو گالی کڈے اوندے تے اللہ دی لعنت، ذرا سجا چوکے بولے اوندے تے اللہ دی
نہیں بولے اندے تے اللہ دی لعنت فرمایا من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین تمام انساناں دی لعنت اندے تے اللہ دے فرشتیاں دی لعنت جڑا نبی دے کسے یار دے بارے بد زبانی کر دے اوے مسلمانوں میرے نبی دے صحابہ نو نہ بھول جانا جنہاں نے اللہ دی ذات دا تعارف کروایا اوے تیرے رب دا تینوں تعارف کران والے صحابہ اللہ دی توحید دا پیغام پہنچان والے صحابہ میرے نبی دی ختم نبوت دا عقیدہ دسن والے صحابہ میرے نبی دا بچپن بیان کرن والے صحابہ نبی دی جوانی بیان کرن والے صحابہ نبی دا لڑکپن بیان کرن والے صحابہ نبی دا بڑھاپا بیان کرن والے صحابہ نبی دی اللہ اکبر اللہ زندگی دے معاملات دا ذکر کرن والے صحابہ میرے نبی دی ہتھاں دی ہتھیلی دی نرمی دسن والے صحابہ نبی دے چہرے دا نور دسن والے صحابہ نبی دی پیشانی دا اللہ اکبر اللہ قدر دسن والے صحابہ نبی دے سینے دا مقام دسن والے صحابہ میرے مصطفیٰ ٹر دے کیویں نے بیان کرن والے صحابہ نبی پاک بیٹھ دے کیویں نے دسن والے صحابہ میرے نبی پاک کھاندے کیویں نے دسن والے صحابہ میرے مصطفیٰ پانی کیویں پیندے نے دسن والے صحابہ میرے نبی دا سفر بیان کرن والے صحابہ نبی دی ہجرت بیان کرن والے صحابہ نبی دا حضر بیان کرن والے صحابہ نبی دا قیام بیان کرن والے صحابہ نبی دا رفع الیدین بیان کرن والے صحابہ نبی دی اونچی آمین بیان کرن والے صحابہ نبی دا رکوع بیان کرن والے صحابہ نبی دا سجدہ بیان کرن والے صحابہ نبی دی تحیات بیان کرن والے صحابہ نبی دی نماز تو بعد دا ذکر دسن والے صحابہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں لا الہ الا اللہ محمد الرسول اللہ وہ کلمہ پڑھ کے مسلمان ہوئے ایک کلمہ میرے تے تیرے تک پہنچان والے صحابہ میرے نبی دیاں سنتاں دا ذکر کرن والے صحابہ نبی دی فجر دے گواہ صحابہ نبی دی ظہر دے گواہ صحابہ نبی دی عصر دے گواہ صحابہ نبی دی مغرب دے گواہ صحابہ نبی دی عشاء دے گواہ صحابہ نبی دی تہجد دے گواہ صحابہ نبی دے وتراں دے گواہ صحابہ نبی دی عیدین دے گواہ صحابہ نبی دی کسوف دے گواہ صحابہ نبی دی خسوف دے گواہ صحابہ نبی دی بدر دے گواہ صحابہ نبی دی احد دے گواہ صحابہ نبی دی خندق دے گواہ صحابہ میرے مصطفیٰ دی خیبر دے گواہ صحابہ نبی دی تبوک دے گواہ صحابہ اللہ دی قسم اٹھا کے کہنا میرے نبی دی نبوتوں پہلے 40 سال والی زندگی دے گواہ صحابہ نبوت دے 3 سالاں دے گواہ صحابہ میرے مصطفیٰ تے نازل ہونے والا اللہ دا قرآن الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین تک تیرے تے میرے تک پہنچان والے صحابہ اللہ دی قسم ہے میرے نبی دی انہاں یاراں نو نہ بھول جانا جنہاں نے اپنی ماواں قربان کروائیاں اپنے بچے قربان کروائے اپنے والدین نو چھڈیا اللہ دے نبی دا یار تے نبی دا لاڈلا یار مکے دا شہزادہ جڑا سوٹ ایک واری پا لیندے دوبارہ بدن نال نہیں لگن دیندا کلمہ پڑھیا مسلمان ہو گیا ماں نے کپڑے اتروا لینے تے رو کے آندا نہیں اماں ننگا بار جاواں گا لوکی میرا ستر ویکھن گے مینوں ستر ٹھپان واسطے کوئی چیز دے دے ماں نے ایک گندا جہا ٹاٹ دیتا صحابی رسول اپنے ستر نو ٹاٹ نال ٹک لیندا ہے عرب دا شہزادہ جتھوں گزر جاندا ہے پتہ لگدا ہے کہ نبی دا صحابی پیا جاندا ہے اتنی مہنگی خوشبو استعمال کرن والا کلا کلا ماں دا لاڈلا انہیں کلمہ پڑھیا تے ماں کہندی اے پترا میں روٹی نہیں کھانی میں پانی نہیں پینا میں غسل نہیں کرنا میں کپڑے نہیں بدلنے میں کنگھی نہیں کرنی تے نبی دا یار 1 دن 2 دن 3 دن بعد آیا آ کے آندے نہیں اماں کسے پلے کے وچ نہ ماری جاویں تیرے ورگیاں 100 ماواں وی ہون میں ایک ایک کر کے پیغمبر دی جُتی تو قربان کر دیاں گا شان اصحاب نبی کتے رال کے پڑھ لو فرشتے لکھ رہے ہیں
شان اصحاب نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ ابو بکر دی صداقت نو نہ بھول جانا، عمر دی عدالت نو نہ بھول جانا، عثمان دی سخاوت نو نہ بھول جانا، علی دی شجاعت نو نہ بھول جانا، طلحہ زبیر دے ایمان نو نہ بھول جانا، نبی دے ساتھ دی شہادت نو نہ بھول جانا، خالد بن ولید دے جسم تے لگے ہوئے پھٹا نو نہ بھول جانا، اور نبی دے خبیب نو نہ بھول جانا جنوں سولی تے مکے دے چوک اندر چاڑیا گیا، جن دے ناخناں نو کھچیا گیا، کوئی تلوار دی ضرب مار دے، کوئی کھنجر دی ضرب مار دے، اللہ اکبر اللہ، کوئی نیزے دے نال تکلیف دیندے، اوے خبیب تیرا دل نہیں کردا اے سولی دے پھندے تو اتر جاویں تے تیری جگہ تے تیرا نبی آ جاوے۔ حضرت خبیب فرماندے نے بدبختو اے سولی دا پھندا تے دور ہے، میں تے اے بھی برداشت نہیں کراں گا کہ نبی پاک دے پاؤں دے اندر کانٹا چوب جائے۔ اللہ دے نبی دا یار خبیب مکے دے اندر سولی چاڑ دیتا گیا، اور میرے نبی دی سمیہ نو نہ بھول جانا جنوں اونٹھاں نال بن کے چیر دیتا گیا، نبی دی زنیرہ نو نہ بھول جانا جنیاں اکھاں دے اندر گرم سلاخاں پھیریاں گئیاں، اوے آلے یاسر نو نہ بھول جانا جنہاں نو ننگا کر کے آپس اندر بٹھا دیتا گیا، اوے نبی دے بانگے بلال نو نہ بھول جانا جنوں مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا گیا، جن دے گل اندر کپڑا ڈال کے نکیلے پتھراں تے کسیٹیا گیا، جنوں گرم کوڑیاں تے لٹایا گیا، جنوں گرم پتھراں تے لٹایا گیا۔ حضرت بلال نو نہ بھول جانا۔ حضرت عمر فرماندے نے بلال آقا حکم ہوئے، فرمایا میرا دل کر دے اوے بلال تینوں کسے ملک دا گورنر بناواں، کسے علاقے دا گورنر بناواں، تے حضرت بلال کہنے نے امیر المومنین جی میرے کولوں اگے ہی بڑیاں گورنریاں نے، میرے کولوں اگے ہی بڑے تمغے نے، میرے کولوں اگے ہی بڑے عہدے نے۔ فرمایا بلال آقا حکم ہوئے، فرمایا کیڑے تمغے تے کیڑے عہدے نے۔ حضرت بلال نے حضرت عمر دا ہاتھ پھڑیا، اپنی کمر تے پھیریا، حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں، بلال تیری کمر تے گوشت نظر نہیں آندا، ہڈیاں دا ٹانچہ ہے، تیری کمر تے سوراخ ہی سوراخ نے۔ فرمایا امیر المومنین جی جدو امیہ مینوں کوڑیاں تے لٹاندا، جدو امیہ مینوں اچھی بولیو امیہ مینوں کوڑیاں تے لٹاندا تے کوڑے میرے جسم دے وچ پوست ہو جاندے، ٹھنڈے ہو کے جسم دے وچ ہی رہ جاندے۔ ابو بکر آئے نے بلال اللہ دا نائی تیرا یہ حال ویکھیا جاندا، بلال دل وچ آہستہ فرمایا جی میں آہستہ پڑھ کے ویکھیا ہے، او سواد او مزہ نہیں آندا جڑا بلند آواز نال پڑھیا آندا ہے۔ اللہ بلال امیہ اینا مار دے، اینا ظلم کر دے، او کوڑا ہاتھی دی پشتے وجے تے ہاتھی بھی اپنے پاؤں پچھوں اٹھا لوے، انج کوڑا بج دے تے کوڑے دے نال بلال دا گوشت واپس آندا ہے، او درد نہیں ہوندی۔ بلال فرماندے نے جن دے واسطے ماراں کھانا واں او درداں ہون دیندا، اچھی بولیو ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ شان اصحاب نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی علیہ السلام دے کول آئے نے، آ کے آندے نے سونیا مینوں کی اجازت دے وہ میں بیت اللہ دے سینے میں جاواں، لا الہ الا اللہ دا وعدہ بلند کراں۔ فرمایا ابو بکر اجے ٹھہر جا، اجے اسی تھوڑے ہاں، اجے اسی کمزور ہاں۔ میرے نبی علیہ السلام نے روکیا، دوجی واری روکیا، تیجی واری اجازتاں مل گئیاں، ہن ابو بکر بیت اللہ دے سین میں چائے نے۔ اوہ لوکو آج بیت اللہ تے جا کے لا الہ الا اللہ پڑھنا سوکھا ہے، آج پڑھنا سوکھا ہے۔ تانوں زمزم دین گے، کھجوراں دین گے، تانوں کھانا کھلان گے،
حرم چ لا الہ الا اللہ پڑھن دی وجہ تو ادو لا الہ الا اللہ پڑھنا پتھر پیندے سن لوکی جان لے لیندے سن مثال دے طور تے علی حجویری رحمت اللہ علیہ پڑھو رحمت اللہ لوگ انہاں نو داتا صاحب کہندے نے داتا دا معنی سب کچھ دین والا اچھی بولے ہو سب کچھ نہیں بولے سب کچھ جنہ دا آسمان تے داتا ہے سجا چکے غیرت نہ سینے دا زور لا کے بولو داتا کون ہے نہیں بولے داتا کون ہے نبی آدم دا مشکل کشا کون ہے نبی نوح دی کشتی پار لگان والا کون ہے نبی یونس نو مچھلی دے پیٹ اندروں بچان والا کون ہے ہائے حضرت موسیٰ آگ لہن جان تے نبوت دین والا کون ہے عیسیٰ نو زندہ آسمانہ تے اٹھان والا کون ہے میرے نبی نو خاتم النبیین بنان والا کون ہے کس سے مانگے کہاں جائیں کس سے کہے اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب بنی اور گر کے سجدے گر کے سجدے گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے جنہ دا مشکل کشا اللہ ذرا سجا چوکے کہ وہ سبحان اللہ اے جملہ میرے نہ رل کے پڑھنا تے بولے ہو جندہ داتا آسمانہ تے رہندہ ہے بزرگانو چھٹی ہے جوانو ذرا شہادت دی انگلی آسمان وال کر کے اللہ آسمان دنیا تے نے گواہی پالو سب کا داتا سب کا داتا سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر اللہ اللہ ایک خدا ہے ایک مسلمانوں علی حجویری رحمہ اللہ دربار تے کو بندہ جاوے تے جا کے کہے علی حجویری داتا نہیں داتا اللہ ہے داتا اللہ ہے اور کچھ نہیں کرن گے پولیس دے حوالے ضرور کر دیں گے مینوں میرے بھائی اشفاق دس رہے سن میرے رفیق سفر آندھنے اسی ایک باری لاہور سبیل لائی دودھ دی قاری عبد المتین اسکر رحمت اللہ سارے پڑھو رحمت اللہ او پڑھو رحمت اللہ علیہ اللہ تینوں تیری عزت دا واسطہ جنت وچ ابو بکر صدیق دا ساتھ نصیب فرما حضرت عمر دی خادمی نصیب فرما قرآن پڑھ دیاں دنیا تو چلے گئے قرآن پڑھ دیاں پوری دنیا نے ویکھیا قرآن پڑھ دیاں دنیا تو چلے گئے انہاں دے رفیق سفر سن اللہ نے مینوں دی تیر مینوں آندے نے اسی سبیل لائی اصلی داتا کے نام کی سبیل میں بھی دودھ پیندا رہا تسی بھی ہوتے پرچہ ہو گیا پرچہ ہے اوہ در چھڑ کے رب دے در ورگا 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 کسے ہور دے در تے جائیے کیوں جدو سب دیاں پوریاں رب کر دے جدو سب دیاں پوریاں رب کر دے در در دے کنڈے کھڑکا
ڈرائے کیوں، ایک اس دی ذات لسانی ہے، ایک اس دی ذات لسانی ہے، باقی ساری دنیا فانی ہے، جدو خالق مالک اللہ ہے، سچا چوکے سینے دا دور لا کے، جدو خالق مالک ہے، جدو خالق مالک اللہ ہے، جدو رازق داتا اللہ ہے، جدو مشکل کشا بھی اللہ ہے، جدو حاجت روا بھی اللہ ہے، جدو غوث اعظم اللہ ہے، اوہ در در دے سجدے در در تے سر نو جھکائیے کیوں جی؟ دین والا کون ہے؟ روکن والا کون ہے؟ نفع دا مالک کون ہے؟ نقصان دا مالک کون ہے؟ تیاں پتر دین والا کون ہے تے تیاں پتر واپس لین والا کون ہے؟ اے پیر نصیر الدین نصیر دا کلام پڑھیا جی، پیر میر علی شاہ دا پوتا ہے، خود کہیں دینے نے سب کا داتا ہے تو ہے، سب کا، ایک باری پھر پڑھئے، سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے، کون سنتا ہے فریاد مظلوم کی، کون سنتا ہے فریاد مظلوم کی، کس کے ہاتھوں میں کنجی ہے مقسوم کی، رزق پر کس کے پلتے ہیں شاہ و گدا، رزق پر کس کے پلتے ہیں شاہ و گدا، مسند آرائے بز میں عطا کون ہے؟ سمجھ آئیے؟ علی حجویری رحمت اللہ علیہ دے دربار تے جا کے کہیے اللہ ہی داتا، اللہ اسی بولے واللہ ہی آلے بولے واللہ، 1,24,000 پیغمبر بانڈ کڈنا ہے، بی تے ہی دی اللہ۔ آج کل بہتے مسلمان کہندے نے اللہ بھی علی بھی، اللہ بھی نبی بھی، اللہ بھی ملتان والا بھی، اسی آنے ابھی بھی نہیں، اور نبیاں نو چیر دیتا گیا ہے، شہید کر دیتا گیا ہے صرف ہی پیچھے۔ مکے والیاں نال میرے نبی دا روڑا کی ہے، اللہ نو مان دے سن یا نہیں مان دے سن؟ اچھی بولے ہو؟ ابو جہل طواف کردا سی، لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، اللہ دے نبی فرمان دے نے وہ اتھے ہی ٹھہر جائے تینو جنت دی خوش خبری دیاں۔ ابو جہل کہندا سی اللہ تیرا شریک کوئی نہیں، پر لات تیرا شریک ہے، منات تیرا شریک ہے، عزا تیرا شریک ہے، حبل تیرا شریک ہے، جویں اج دا مسلمان کہندا ہے اللہ دین والا تو ہی ہے، پر علی المرتضی تیرے شریک نے، معاذ اللہ، پیر عبد القادر جیلانی تیرے نال اللہ پائی والی پائی ہے، حضرت رسول اللہ دا کلمہ پڑھنے والو اللہ فرماندے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد لم یلد ولم یولد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ میرا داتا کون ہے؟ جنوں نیند نہیں آندی، جنوں اونگ نہیں آندی، جڑا تھک نہیں جاندا۔ اوے لوکاں دے داتے مر جاندے نے، زمین وچ چلے جاندے نے، مٹی نال مٹی ہو جاندے نے، میرے داتا نو اونگ بھی نہیں آندی، میرے داتا نو نیند بھی نہیں آندی، میرے داتا نو موت بھی نہیں آنی۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ۔ اتھے اللہ کہہ رہے نے کون ہے، اوے کون ہے، اوے کون ہے جڑا میرے سامنے سفارش کرے؟ اتھے تے سفارش دی
اجازت نہیں ملتی تو اللہ دا بھائی وال بنا دیتا ہے اللہ دا بھائی وال بنا دیتا ہے اللہ نال کرسی ڈا کے دے دیتی ہوں اتھے تے اللہ کہہ رہے نے کہ اللہ بیدنی میرے حکم تو بغیر کوئی سفارش بھی نہیں کر سکتا یعلم ما بین ایدیہم وما خلفہم جو اگے بھیجے ہیں جو پیچھے چھڑے ہیں اللہ فرماندے نے میں سارے دا علم رکھنا وا اللہ اکبر اللہ اوے کائنات والے میرے نبی دا کلمہ پڑھنے والوں ساڈا داتا کون ہے جڑا بیویاں تو پاک ہے جڑا بچیاں تو پاک ہے جڑا ماں باپ تو پاک ہے جڑا نیند تو پاک ہے جڑا بیماری تو پاک ہے جڑا پریشانی تو پاک ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے اچھی بولو اللہ نہیں بولے اللہ اللہ بے نیاز ہے نبی نوح دے پتر نو غرق کر دے انہوں کوئی نہیں پوچھ سکدا ابراہیم دے باپ نو غرق کر دے انہوں کوئی نہیں پوچھ سکدا نبی علیہ السلام دے چچے ابو لہب نو تباہ کر دے انہوں کوئی نہیں پوچھ سکدا تے ابو جال دے پتر اکرمہ نو ہدایت دے کے نبی دا صحابی بنا دے انہوں کوئی پوچھ سکدا ابو سفیان ساری زندگی لڑدا رہے سپاہ سلاری کردا رہے انہوں اللہ ہدایت دے دے اسی اعتراض کر سکنے ہیں اچھی بولے ہو اللہ دے نبی مکے آ رہے نے فرمایا جڑا حرم چ جاوے انہوں بھی کچھ نہیں کہنا تے جڑا ابو سفیان دے گھر جاوے انہوں بھی حرم دا درجہ ہے ابو سفیان دے گھر نو جنگ لڑدیاں اکھ دا ڈیلا باہر آ گیا یا رسول اللہ صلی اللہ تے نبی علیہ السلام نے کی فرمایا ایک روایت اندر آندہ ہے ابو قتادہ رضی اللہ تعالی عنہ انہاں دی اکھ دا ڈیلا نا باہر آ گیا تے ناڑ لمک دی پیشی کٹن لگے فرمایا ٹھہر جا اللہ دے نبی کول آیا آپ نے پھڑیا ڈیلا انج کر کے اکھ دے وچ رکھیا ہاتھ پھیریا اللہ نے شفا عطا فرما دی ایتھے بندی ہے سبحان اللہ اوے شان وکھرایا مینا دے لا کوئی زبان خاموش نہ رہے نہیں تو میں ختم کر دینا تھی شان وکھرایا مینا دے ہائے اجے بھی کئی بخیل چہرے نظر آ رہے نے بزرگاں نو چھٹی تے گونگیاں نو بھی چھٹی باقی جوانوں درا کی مانی غیرت نہ پڑے ہو شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں جگ جس دے نال دا جندہ یقین ہے میرے نبی نے سونا کوئی نہیں گیا سجا چوکے کہ وہ سبحان اللہ شان وکھرایا مینا دے اوے پڑھ لو شان وکھرایا مینا دے لال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا اند گالی دے بنی پھلیکھے دور کر دیو سجا چوکے جڑا علی دا نو کرے حسنین دا نو کرے فاطمہ دا نو کرے سجا چوکے غیرت نہ پڑھنے میں تے نوکر ہاں نبی دی آل دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں تے نوکر ہاں نبی دی اچھی پڑھو گلا جملہ سناوا میں تے نوکر ہاں نبی دی اطاعت اللہ دی نال اس دے رسول دی کیوں جی یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ
وَأَطِيعُوا الرَّسُولَ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ اطاعت اللہ دی نال اس دے رسول دی عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا زندگی ماں نے سجا چکے ضرور پڑے عقیدہ کوئی نہیں وہابیاں دے نہیں وردے عقیدہ کوئی نہیں وہابیاں دے قرآن میرے سر تے رکھو میں پھر بھی کہاں گا عقیدہ کوئی نہیں وہابیاں دے ہاں میں مسجد چ بڑھ کے منبر تے چڑھ کے کہاں گا عقیدہ کوئی نہیں وہابیاں دے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت صحابہ مقام صحابہ شان اہل بیت مقام اہل بیت مسئلہ کے حق اہل حدیث مسئلہ کے حق اہل حدیث ابو بکر صدیق معاویہ صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان کیوں جی میں تے نوکر ہاں نبی دی لو بھی جیڑا نوکر ہے صرف وہ پڑھے باقی چوپ رہن میں تے نوکر ہاں نبی دی آلدہ میں تے نوکر ہاں نبی دی ہاں جی میں اگے دعویٰ کیتا ہے دعویٰ کی کیتا ہے کہ عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں وہابیاں دے اے میرا دعویٰ ہے نا جی دعویٰ دلیل کی ہے جاؤ کوئی مائدہ لال لے آؤ سٹیج تے چڑھے ممبر تے چڑھے تے سینے تے ہتھ مار کے کہے قرآن دی کوئی آیت نبی دی کوئی حدیث لے آؤ میں منوں نو تیار ہاں خدا دی قسم اے غیرت اللہ نے دیتی ہے تے اہل حدیث نو دیتی ہے کہ سبحان اللہ مسئلہ کے حق اہل حدیث مسئلہ کے حق اہل حدیث ابو بکر صدیق معاویہ صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان میرے کسی بزرگ نو اٹھاؤ کسی عالم نو اٹھاؤ کسی مقتدی نو اٹھاؤ 50 سالاں دے بچے نو اٹھاؤ کسی بڑھی مائی نو پوچھو کسی چھوٹی بچی نو پوچھو کسی امیر غریب بھابی نو پوچھو ہاں بھئی تیرے دل چ کون رہندا ہے او کہے گا بھی میرے دل چ اللہ رہندا ہے یا اللہ دا رسول رہندا ہے یا صاحب الجمال یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگتو ہی قصہ مختصر ترجمہ کیے کہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں اوے میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے کہ صرف اللہ ہی ان سے بڑا ہے پھر ال کے پڑھو نا شان وکھرایا مینا دے آخری وری سارے شان وکھرایا مینا دے میں گل مکدی مکاواں صدیق عمر عثمان و حیدر کمال نے اوے جوڑ کوئی نہیں نبی دے سونے بلال دا او تو صدیق نو بھونکنا پھرنا ہے
ساری کائنات دا ایمان مل جائے نبی دے بلال دے ایمان دا مقابلہ اچھی بولو اللہ 1000 سال عمر دے بندہ نیکیاں چ گزار دے او 1000 سال دیاں نیکیاں ایک پاسے نبی دے صحابی دا نبی نو ایک لمحہ ایمان دی حالت چ ویکھنا ایک پاسے کہو سبحان اللہ کائنات والو اسی صحابہ دے اللہ اکبر اللہ نوکراں اور صحابہ ساڑے محسن نے صحابہ ساڑے اچھی بولو صحابہ ساڑے تے محسنہ نو پلن والا کدی کامیاب صحابہ محسن نے 1,44,000 صحابہ نے حجۃ الوداع دے موقع دے جاؤ مکہ مدینہ پورا عرب پھیر لو 10-15 ہزار صحابہ دیاں قبراں باقی کدھر گئے نے باقی صحابہ کدھر نے کسے دی قبر ملتان اندر کسے دی قبر افغانستان اندر کسے دی قبر ہندوستان اندر پوری دنیا پہ پھر گئے اللہ دی قسمیں انہاں دیاں جیباں دے وچ جنت دے ٹکٹ سن گھر بہ جاندے پھر بھی جنتی سن پر انہاں نے اپنے والدین قربان کر دیتے اپنے بیوی بچے قربان کر دیتے نبی دا یار کہندے نہیں اماں میرے والوں بھکھی مر جا پر میں نبی دا ساتھ نہیں چھڈنا حضرت ابوبکر صدیق دا بیٹا آندا ابو جی بدر دے میدان اندر کئی باری میری تلوار تھلے آئے سو میں باپ سمجھ کے چھڑ دیتا تے حضرت ابوبکر کہندے نے پترا کتے میری تلوار تھلے آ جاندا پتر سمجھ کے چھڑ دانا بلکہ پیغمبر دا گستاخ سمجھ کے مار دیندا نبی دا نبی نہ صحابی ہے لونڈی ہے بیوی ہے جدے وچوں 3 بچے بھی نے اے 3 بچیاں دا باپ ہے اے بد زبانی کر دیے بد کلامی کر دیے نبی پاک دے بارے رات نو اٹھیا ایک لوہے دا آلہ پکڑیا آلہ پکڑ کے پیڑ تے چھال ماری ہے اس بے ایمان نو جہنم رسید کر دیتا فجر دی نماز تو بعد شور مچ گیا نبی نے صحابی دی بیوی نو کوئی قتل کر گیا ہے اللہ دے نبی فرماندے نے بیلیو آپ کھڑا ہو جاوے نیتے اللہ منو وحی دے ذریعے کا دے ذریعے اے بھی مسئلہ نوٹ کر لو کا دے ذریعے وہی 2 چیزاں نے میرے پائیو ایک غیب ہے تے دوجی پھر بولو دوجی جے غیب ہے تے پھر جبریل دے پھیرے مروان دا کوئی تک بندا وہی دا ثبوت قرآن وچ بار بار ہے اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى میرا نبی جدوں بھی بول دے اللہ دی مرضی نال میرے نبی علیہ السلام فرماندے نے اللہ مینوں وحی دے ذریعے دسے گا اے نبی نہ صحابی بندیاں دے کندیاں تے ہاتھ رکھدا کے آیا میرے نبی فرماندے نے کیوں مارے آئی اللہ دے نبی ایندے وچوں میرے 3 بچے سن میں دے نال پیار بھی بڑا کرنا سا پر سونیا تینوں گانا کٹ دی سی میرے نبی فرماندے نے چنگا کیتا ہی وہ جڑے اپنیاں بیویاں قربان کر گئے اپنے باپ قربان کر گئے اپنے بچے قربان کر گئے اپنی آل قربان کر گئے وہ نبی دے انہاں یاراں نوں نہ بھول جانا نبی دے بدر دے شہداء نہ بھول جانا احد دے شہداء نہ بھول جانا نبی دی خندق دے شہداء نہ بھول جانا تبوک دے شہداء نہ بھول جانا وہ شور کوڑ دے رہن والے ہو اللہ دی قسم اٹھا کے کہنا وا واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نہ گھر ہون دیتا اسلام نہ ہوندا گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا سانو بھی بنایا ہے مسلمان صحابہ چھوڑے نہ بحرو بر سمندر تے جزیرے ہن کون رسالت دے پیغمبر تے سفیرے او وچ ٹاکے دتی مندراچ آزان صحابہ محفوظ کیتا سینے چ قرآن صحابہ اوہ گل سنو جے صحابہ مشکوک نے تے پھر قرآن بھی آخری بات اللہ دی قسم اٹھا کے کہنا اگر صحابہ دے ایمان تے شک کریں گا سب کچھ ختم ہو جائے گا اللہ تک پہنچنے تے نبی دے بوے تے جانا پینا نبی پاک تعارف کران گے تے جے نبی تک پہنچنے تے ابو بکر دا بوا ابو بکر دا بوا اچھی بولو بوا کھڑکانا پینا ہے اللہ دے نبی فرماندے نے اللہ دے 2 وزیر نے آسمان تے ایک جبریل تے دوسرا میکائیل
جبریل تے میکائیل اللہ دے دو وزیر نے، میرے زمین تے دو وزیر نے، ایک دا نام ابو بکر ہے تے دوجے دا نام سونے نبی دے اوے وزارا صحابہ، سونے نبی دے وزارا صحابہ، بابا صحابہ، بابا صحابہ، بابا صحابہ۔ جوانو تسی صرف کہنا ہے صحابہ تے حال گونجنا چاہیے صحابہ دے نعرے دے نال بابا نہیں بولے جن دی لکڑ دی بائیں تھلے رکھے باقی غیرت نہ بولو بابا، جن دے دل چے صدیق رہندے ضرور بولے گا سونے نبی دے وزارا صحابہ، بابا بابا صحابہ، بابا صحابہ۔ مومن تے فرض ہر آن بولے اوے مومنو اللہ دی قسمیں تو آڈے تے فرض مومن تے فرض ہر آن بولے جب تک ہے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ، بابا نہیں بولے بابا۔ اوے بزرگ بول دینے چٹیاں داڑیاں والے جوانوں حیا کرو سینے دا زور لا کے بابا، پھر بولو بابا بابا۔ جنہ کفر دے ہن زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دریا جنہاں نو دتے راہ صحابہ، بابا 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 صحابہ۔ پہلے تو پہلا جڑے چار یار پہلے تو پہلا جڑے چار یار صدیق عمر تے او غنی قرار قرآن دسل دے جہ جہ صحابہ، بابا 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 بابا۔ جن دے دل چ صحابہ دا پیار نہیں ان دے دل وچ ایمان، سینے دا زور لا کے بولو میں جی سنا دینا جی، ان دے دل چ ایمان او تینو باپ دی قدر دسن والے صحابہ، ماں دی عزت دسن والے صحابہ، بیوی دا حق دسن والے صحابہ، وراثت دے مسائل او تینو پاکی پاکی پاک کرن والے صحابہ۔ خدا دی قسم جب تک ماں عائشہ نو ماں نہیں مننے گا تو پاک ہو سکدا؟ نبی دا غسل بیان کرنے والی ماں عائشہ انہوں ماں نہیں مننے گا تو پاک ہو سکدا؟ کسی آکھیا اماں جی وہ فلانا بندہ نا بکواس کردا ہے وہ آندا میں عائشہ نو ماں نہیں ماندا، تے اماں جی فرماندیاں نے صحیح کہندا ہے، قرآن نے آکھیا النبی اولا بالمومنین، میں تے مومنہ دی ماں ہاں۔ سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری کیا بات ہے، جس کے بستر پہ رب کا قرآن آ گیا، ہر ایک مومن کی ماں تیری کیا بات ہے۔ سید العابدہ طاہرہ زاہدہ عالمہ قاریہ تیری کیا بات ہے۔ اتھے میں نو یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا، سب پڑھو رحمت اللہ، قاری عبدالحفیظ فیصل آبادی، سارے پڑھو رحمت اللہ۔ ہائے اچھی عظمت غمی ہے شادی، اچھی عظمت غمی ہے شادی، اچھی عظمت غمی ہے شادی، اوہ تیری ہر مومن دی ماں جسے جنہ دی ماں سجا چوکے غیرت رکھو سبحان اللہ۔ ہاں اچھی عظمت غمی ہے شادی جیڑی ہر مومن دی ماں دسے، او تہرا متہرا منورہ دسے، او تہرا متہرا منورہ دسے، تے حبیبہ حبیب خدا دسے، او جندہ پاکر بٹا بدر اندر، جندہ پاکر بٹا بدر اندر، جندہ پاکر بٹا بدر اندر، جھنڈا لہرایا رب دے پیغمبر، جھنڈا لہرایا رب دے پیغمبر، کیا عظمت کو سر بٹے دی، کیا عظمت کو سر بٹے دی، جندی چھان تھلے شیر خدا دسے۔
اوے علی نے ماں منیا ہے، علی نے کیا عظمتیں او سرو بٹے دی او جندی چھا تھلے شیر خدا دسے وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ گل دور چلی جائے وہ بندہ پاک نہیں ہو سکتا جب تک عائشہ نو ماں نہ منے۔ عائشہ میں جی عائشہ ساڈی ماں ہے، سجاد چوک کے بولو عائشہ ساڈی نہیں بولے جنہ دی ماں ہے صرف عائشہ دا پتر بولے، باقی چوپ رہنے بزرگاں نے چھٹی ہے۔ اوہ تیری ماں میری ماں سیدہ سیدہ، میں عائشہ دے پتر کو مطالبہ کر رہا ہوں کہ تیری ماں میری ماں سیدہ عائشہ جس کے بستر پہ رب کا قرآن آ گیا، ہر ایک مومن کی ماں سیدہ شاہ حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں، بھیج دی رب نے جنت وہاں عائشہ۔ صحابہ اہل بیت ساڑے ایمان دا حصہ نے، اللہ تینے تیری رحمت دا واسطہ سانو صحابہ دی محبت سے زندہ رکھ، اور صحابہ اہل بیت